تو ہم توڑے سامنے والد بہترین مدہ خان جناب محترم المقام جناب ذاکر اہل بیت محسن عباس قمی صاحب اپنے مخصوص انداز ہے فضائل المسائل محمد علیہ السلام بیان فرمان کے باوازِ بلند صاحب وَلِيًّا وَحَافِظًا وَقَائِدًا وَنَاصِرًا وَدَلِيلًا وَعَيْنًا حَتَّى تُسْكِنَهُ وَارْزَقَهُ طَوْعًا وَتُمَتِّعَهُ فِيهَا طَوِيلًا بلند آواز نال آمین اکسو مالک اللہ ساڑے ولی العصر امام زمانہ علیہ السلام دے ظہور تاجیل عطا فرما میرے پاک اللہ امام حسین علیہ السلام دے اس ذکر تصدقہ پاک محرم الحرام دے ان 10 ایام اور عظیم ایام دا صدقہ ساڑے تمام مومنین نو گناہوں توبہ کرن دی توفیق عطا فرما سن سیرت محمد والے محمد دے اتے مکمل عمل کرن دی توفیق عطا فرما بہت عظیم دعا سارے مل کے آمین اکسو مالک اللہ اس پنڈ دے جتنے بھی محنت کر لوگ مل کے پاک امام حسین علیہ السلام کی ساتھ خاتم بچھا رہے ہیں اس کو قبول اور منظور فرما اس ذکر تاہشر ساڑیاں نسلان دے جاری و ساری فرما تمام دعاں دی قبولیت کی خاطر بلند صلوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت رسول آخر حسن و حسین لبنانے بلند آواز دنال نعرہ رسالت تمہیں ہاتھ بلند کر کے آواز نجف تک جاوے نعرہ حیدری ایک مرتبہ پھر تمہیں ہاتھ بلند کر کے آواز نجف تک جاوے نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تلانت بآواز بلند صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم ماشاءاللہ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد للہ الذی نورا قلوبنا بمصائب الحسین صلوات الصلاة والسلام على سید العرب والعجم مکی المدنی قیلا فی شانہی وما ارسلناک الا رحمتا للعالمین
العالمین صلوات الصلاۃ والسلام علی فخر الآدم والبطول امیر المومنین علی ابن ابی طالب صلوات الصلاۃ والسلام علی ام الحسن والحسین سیدۃ النساء العالمین بلند صلوات میں بیادہ چان پہلی رات محرم دا تے جدا چان افلاک تے چڑیا رومن لیوں تے چان کو دیکھ کے چان انہا للہ اس وجہ تو پڑھے اس جو اے اکبر دی موت دا چاہ نہیں تو علی ہائے نوے کہ میں بام دوبارہ پڑھتا ہوں شاید ہو سکتا ہے ابتدائی مجلس سے کہیں دی سفر سے توجہ نہ ہوئی ہوئے یا میں صحیح سمجھا نہ سکے ہوں تو سب محرم دا چانڈی ٹوسی دھیاں تے بھینا دنال کھلو کے گھر چڑی ٹوسی حسین بھینا دنال سفرہ چڑی کائیں دا میں کڑا دا چان پہلی رات محرم دا تے جدا چان افلاک دے چڑیا تے چان کو دیکھ کے چان زہرا دے جا انا للہ محرم دی پہلی مجلس سے میں تمام آدمی عزداران دے سامنے کلو کے حسین دیاں پاک بہنان دے دو پڑھنا چاہنا دیو گل پڑھنا چاہنا جڑی بطول دے چان رو کے آسمانی چان نال کی دیئے روندہ کھڑے دے آدھا کھڑے تو چانے آسمانی میں چان دکھیا دا تے واجوڑ آباد راسے میرا اجڑ ویسی گھر بھرے چاند پاس حسین جٹھے آدھ کھڑے نا آسمانی چان تو آسمان دا چانے میں بطول دا چانا جڑدا تا نہیں میں تیری منت کرا مگر میں حسین تیری منت کرے نا آسمانی چانا دے حسین کیڑی منت کرے نا حسین فرمایا منت کرے نا جی میں آج پہلی محرم دی رات چڑھے آئیں دا محرم تک چڑھے جدہ یارہ محرم دی رات آوے وقت آسمان تے نامے چانا دے حسین دا دوڑی آمد یارہ میں نو کیوں ناما اکبر دا بابا رو گیا دے یارہ دی رات نامے یارہ نو میری بہن دا برکا کوئی نہیں ہونا آدھی بدیو سی حسین بہن لٹی گئی قالا قال اللہ تبارک و تعالی لولا فاطمہ لما خلقتکما بلند صلوات دعا ہے اللہ پاک تمام عزداریاں کی یہ ہنجم اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما
تمام ماتمی عزدار جتنے مجلس پاک میں تشریف لے کے آئے ہو، مولا حسین قبول اور منظور فرما۔ میری اس مقام تے جناب دے چہریاں دی پہلی زیارت ہے، یقیناً جس مقام تے بھی ذکر امام حسین ہوندے اپنے کسی نہ کسی نوکر دی مولا حسین تے ڈیوٹی لے، تو میری کوشش ہو سی انشاءاللہ یہ 10 دن یا فضیلت حسین ابن علی یا سیرت حسین ابن علی پڑھی جا، چونکہ 1445 ہجری دا یہ محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ ہے، تو اساں شیعہ مذہب خیر البریہ ایک لحاظ نال فخر نال آکھ سکتے ہیں کہ اساں اس مہینے دی ابتدا نافرمانی خدا دے نال نہیں بلکہ حسین دے ذکر نال شروع کی تھی۔ لوگ نافرمانی نال ابتدا کریں اسی اطاعت خدا بندی دے نال سیرت معصومین علیہ السلام تے عمل کرن دی کوشش کر کے مولا حسین دے ذکر نال اس محرم پاک دی ابتدا کی تے ویسے بھی میں آدرانہ معصوم دا فرمان محرم الحرام ماہ رمضان دے مہینے تو بعد باقی سارے مہینے ادو افضل ہے، تو معصوم تے سوال ہویا مولا اس محرم الحرام نو محرم کیوں سڑے دن؟ فرمایا اللہ دے نزدیک حرمت والا مہینہ ہے، اتنی عزت ہے اللہ دے نزدیک اس مہینے دی کہ اللہ نے اس دا نام ہی محرم الحرام رکھ چھوڑا۔ ویسے بھی دعوت ہے چونکہ محرم الحرام نیکی کرن دا مہینہ ہے، پاکیزگی والا مہینہ ہے۔ اللہ جانے چند جوان کے لئے خیال اچ بیٹھے ہو سن پہلی سطر میں عظیم آکھن لگا تو سا تبلیغ سن دے ہو، میں مٹھے انداز دے میں تبلیغ کرن دا آدیاں میں آدرانہ جیڑا محرم الحرام دے وچ ویسے بھی سارے شیعہ مذہب خیر البریہ دا عقیدہ ہے اور معصومین دی تاکید ہے کہ محرم الحرام دے مہینے دے وچ گناہ نہ کیتا جاوے۔ میں واضح اپنا چاہنا یاد رکھ لو محرم الحرام الحمدللہ او مہینہ ہے جیڑا ان دے وچ نیکی کرے سی او ہور بن سی، جیڑا گناہ کرے سی او ہور بلا بن سی، جیڑا نیکی کرے سی او ہور بن سی، جیڑا گناہ کرے سی او ہور ملا بن سی۔ تو اللہ پاک نے ایک عظیم فرمان تو میں جناب دی بارگاہ دے وچ فضیلت سیدہ سلام اللہ علیہ عرض کرنا چاہتا ہوں۔ اللہ پاک میں فرمائندہ اے میرا مصطفیٰ لولا کا لما خلقت الافلاق، اے مصطفیٰ اگر میں تینوں خلق نہ کرتا یہ افلاق خلق نہ کرتا۔ پھر اللہ پہ فرمائندہ اے میرے پاک مصطفیٰ تو شفیع روز جزا بھی ہے، میری گل یاد رکھ لے لولا علی لما خلقتو کا، اگر علی ابن ابی طالب نہ ہوندہ میں تے مصطفیٰ نو بھی خلق نہ کرتا۔ اے میرے مصطفیٰ اگر تو نہ ہوندہ تا آسمان نہ ہوندے، اگر علی ابن ابی طالب نہ ہوندہ تو پھر تینوں بھی خلق نہ کرتا۔ کتنی ایک تو عزت سیدہ سن سکتے ہیں میں پڑھ سکتا رات ٹے میں نوکر دی سطر حدیث قدسی کے ذریعے عزت اور عظمت سیدہ پڑھنا چاہنا۔ اگلی سطر دے وچ اللہ پہ فرمائے اے میرے محمد مصطفیٰ اور علی ابن ابی طالب دوسرا یاد رکھ لو لولا فاطمہ سلام اللہ علیہا لما خلقتکما، اگر سیدہ نو خلق نہ کرتا نہ مصطفیٰ خلق کرتا نہ علی ابن ابی طالب خلق کرتا۔ اس حدیث کے اندر ایک نام آیا ہے جناب فاطمہ سلام اللہ علیہا، تو ایک ایسا عظیم نام ہے کہ 11ویں امام حسن عسکری علیہ السلام کے سامنے بندے نے سوال کیتا مولا گھر پہ ایک گل بڑی سچیندی، امام فرمایا کیسی گل؟ آدھے مولا اتنے جوہر نام اللہ پاک نے بڑی پاک جدہ طاہرہ جناب صدیق کبریٰ دا نام فاطمہ کیوں رکھے؟ اللہ نے بڑی پاک دادی دا نام فاطمہ سلام اللہ علیہا کیوں رکھے؟ سب تو پہلے امام علیہ السلام نے اپنی پاک دادی دا نام سنیا، منہ کی جنت البقیع دے پاس سے ادب تو سر اتنا جھکایا اتنا جھکایا اتنا جھکایا جو سر ہائی زمین دے قریب حسن عسکری مسکرا کے پہ فرمائے اللہ پاک نے اس وجہ تو میری پاک دادی دا نام فاطمہ رکھے۔ مولا کس وجہ تو؟ اور تو جتنا بولے سے جتنا تینوں جملہ پسند آوے جتنی نوکر دی گفتگو پسند
سکتا وے معصوم پر فرمائیں یاد رکھ لو جیڑی بی بی آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک کسی نبی نو سمجھ نہ وے اس نو فاطمہ سڑے حسن و حسین علیہ السلام دی مادر گرامی کا نام جناب فاطمہ کیوں رکھے اس وجہ تو اللہ پاک نے نام رکھے اے بی بی اتنی عظمت والی ہے کہ کسی نبی نو بھی سمجھ نہیں آ سکتی میں اپنے ایک لفظ دا ضامن ہاں چونکہ ام المقدس دا ادنا جے طالب علم ہاں تو میری کوشش یہی ہوتی ہے میں گفتگو وہی کرتا جڑی اپنی نظر نال بہ کے تلاوت کیتی ہوگی تو بندہ آدھے مولا تو سب فرما رہے ہو کہ آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک جیڑی بی بی کسی نبی دی سمجھ نہ ہوئے اس وجہ تو اللہ پاک نے توڑی پاک دادی کا نام فاطمہ الزہرا رکھے مولا کیا ایسا ہو سکتا ہے توجہ ہے نا جی میرے پاس مولا کیا ایسا ہو سکتا ہے کہ اللہ ایک ایسی ہستی خلق کرے کہ جیڑی کسی نو سمجھ جی نہ آئے امام نے فرمایا میں تنو قرآن چو دلیل دینا تو قرآن پاک کھول سورہ قدر کھول سورہ قدر دی تلاوت بندے شروع کی تھی لفظ آب ہے وما ادراک ما لیلۃ القدر اللہ پہ فرماتے ہیں تم کیا جانو لیلۃ القدر کیا ہے قرآن جو امام نے دلیل دے دیتی اور معصوم نے خود بندے کے سوال کیا کہ بندے خدا تو دس کہ لیلۃ القدر جو اللہ پہ فرماتے ہیں کہ ایسی رات ہے کہ جیڑی کسی نو سمجھ نہیں آتی یہ کیوں سمجھ نہیں آتی بندہ قدمہ تے ہاتھ لا کے آتے بھلے سی ہو جڑا چوتھا دے ذکر دے توجہ دے نال بیٹھے معصوم پہ فرماتے تو دس یہ رات سمجھ کیوں نہیں آ سکتی ہاتھ جوڑ کے آتے مولا یہ اتنی عظیم رات ہے جو عید وچ اللہ نے پورا قرآن نازل کیتے اے کسی نو کیویں سمجھ چاوے معصوم پہ فرماتے جس رات دے وچ ایک قرآن آوے تے وہ سمجھ نہیں آتی تے جس بی بی دی جھولی وچ یارا قرآن نازل کہا جاوے وہ بی بی تینو کیویں سمجھ چاہ جا جس رات دے وچ فقط ایک قرآن آیا وہ تینو آئی تھوڑی سمجھ نہیں آئی تے جس بی بی دی جھولی دے وچ یارا قرآن نازل کون ہے وہ بی بی تینو کیویں سمجھ چاہ جا بندے نے آکھیا مولا اگے وضاحت کرو کہ کیوں نہیں سمجھ چاہ سکتی تو معصوم کا فرماتے ہیں کہ اتنی بلند عظمت ہے ساری جدہ طاہرہ سلام اللہ علیہا دی کہ اگر تو توجہ کریں تو معصوم دا فرمان تیری بارگاہ تک پہنچے نا معصوم پر فرمائیں اس وجہ تو اتنی عظمت ہے ساری دادی فاطمہ الزہرا دی کہ اساں 12 امام کائنات تے حجت ہیں تے جڑی ساڈے اوتے حجت ہوے اس نو حسن تے حسین دی باس دے جیڑی بی بی اساں 12 امام دے اوتے حجت ہوے اس نو اساں حسن و حسین علیہ السلام دی ماں سدے نے اگلی عظیم ستر جناب کی بارگاہ تک پہنچا کہ اتنی عظیم سیرت دی مالک ہے حسن و حسین علیہ السلام دی ماں اتنی عظیم سیرت دی مالک ہے حسن و حسین دی ماں کہ یاد رکھ لو 12واں امام قائم علیہ السلام پہ فرمائیں کہ دنیا والو یاد رکھ لو پوری کائنات جس دی سیرت نو دیکھ کے اس کے اوتے عمل کر کے رحمان دا اچھا انسان بننا چاہتی ہے وہ میں امام قائم ہاں تے میں جس دی سیرت نو دیکھ کے زندگی گزرے نا اس نو فاطمہ الزہرا پوری کائنات جس نو دیکھ کے زندگی گزارے کے یہ ساڈے واسطے نمونہ ہے آئیڈیل ہے کہ اگر میں اس کی سیرت پہ عمل کراں تو میں شرط میدان دے وچ اللہ فرمائے سی یہ بندہ میں رحمان دے نال ہے شیطان دے نال نہیں تو معصوم پہ فرمائیں کہ میں 12واں امام اس امام علیہ السلام پہ فرمائیں کہ جس نے اسی پوری کائنات منتظر ہے کہ جس کی سیرت نو دیکھ کے میں زندگی گزار رہا اس وقت جناب فاطمہ الزہرا صلی بے توجہ کرو عظیم ستر جناب دی بارگاہ تک پہنچاما بیٹھو پوری کائنات دے توجہ کرو کہ جناب ابراہیم علیہ السلام کو چھوٹا نبی ابراہیم علیہ السلام صاحب کتاب ہے صاحب شریعت ہے صاحب کتاب صاحب شریعت ہوگی اور پھر اگر میرے رسول اکرم دے توجہ کرو تو میرا رسول ابراہیم کا بھی سردار ہے میرے رسول پاک نے نماز زیادہ پڑھی اللہ فرمایا اے میرا محبوب میں اس وجہ تو نماز واجب نہیں کی تھی
کہ اے میرا رسول تو اتنی نماز پڑھے کہ تیرے پیروں تے ورم آوے، تو انو چپ تے ناز ہو سی موزن معصومین و معصوم کم سین دی عطا تے بڑا نازے معصوم تو پہ فرمائتے ہیں اے میرے پاک اللہ تو کیسا پیغام میں مصطفیٰ کو دے رہی ہے؟ اللہ پہ فرمائتا ہے میرا مصطفیٰ نماز واجب کی دیئے مگر اتنی تو واجب نہیں کی تھی کہ میرے محبوب دے پیرہ تے ورم آندن، تیرے پیرہ تے ورم آندن، میرے بے دل تے ورم آندن۔ اس تو بعد میرے پاک رسول خدا نے قرآن کی تلاوت زیادہ کی تھی، نماز گھٹا چھوڑی۔ یاد رکھے میرے پاک رسول نے اللہ نے پیغام دیتا ہے میرا مصطفیٰ کو قرآن گھٹا، قرآن اس وجہ تو نازل نہیں کیتا جو ہے میرا محبوب تو اوقت ہی میں۔ یاد رکھے پوری زندگی اللہ میرے پاک رسول نور کے اندر ہے میرا محبوب اتنی زیادہ عبادت نہ کر جو تو اوقت ہی میں، اتنا زیادہ قرآن نہ پڑھ جو تو تھک جامیں۔ یاد رکھے پوری زندگی منع کیتے مگر ایک مقام تے اللہ نے فرمایا اے میرا محبوب ہن جتنی نماز پڑھ سکتے پڑھ۔ میں پہلے یا پھر تو نے چپ تے ناز ہو سی میں معصوم ہے کم سین دی عطا تے بڑا ناز ہے۔ یا اللہ کس ٹائم جس ویلے اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر، اے میرا مصطفیٰ ہن میں تینوں بطول جیسی عزت والی دھی عطا کی ہے ہن نماز پڑھ۔ غلام تر صلوات اور یہ میری وہ مخدومہ ہے کہ جس نے فقط بول کے نہیں زمانے نو عملی طریقے نال سکھایا ہے کہ اللہ دے نزدیک پردے دی کتنی عظمت ہے۔ یہ میری وہ مخدومہ ہے بلکہ میں انجا کھاں کہ جڑی حیا اور پردے نو بھی پردہ کرنا سکھاوے اس نو سیدات۔ پاک رسول نے دھی تے جتا سوال کیتا گیا اور دیکھو عملاً کس لحاظ نال ہر بندہ منہ نال گل کریں دے مگر اس تے عمل کوئی کرتا ہے۔ پاک رسول دی دھی جڑی تبلیغ کیتی ہے فقط زبان دے نال نہیں عملاً کیتی۔ زندگی دے آخری وقت پر فرماتے جا علی ابن ابی طالب میری زندگی دے ہن آخری ایام تو میں نے سنے کنیز پہ فرماتے ہیں فلاں مقام تے فلاں علاقے دے وچ اس طریقے دے خاص طریقے نال تابوت بڑھائے پہندے یا علی میں پردے کو اتنی اہمیت دے دیا میں جدا دنیا تو ٹر جاواں میرا جنازہ چاہ کے اس تابوت تے رکھیا جاوے یا سیدہ اس تابوت دے وچ ہی کیوں تانوں دفنایا جاوے۔ عزت سیدہ تانوں سناواں تبلیغ تو سب بولے سو کتنا میں نہیں جانتا۔ بی بی پہ فرماندی ہے اس وجہ تو دے وچ رکھ سو میں پردے دا اتنا خیال رکھ دیا تاکہ میت میرے دا بھی کوئی قد دا اندازہ نہ لا سکتا۔ اتنی بھی پاک نے پردے نو عزت اور اہمیت دی کہ زندگی دے وچ جدا میں دنیا تو چلی جاواں تو میرے جنازے نو بھی تابوت دے وچ رکھیا جاوے کہ کوئی میرے جنازے نو ویکھ کے میرے قد دا اندازہ نہ لا سکے۔ کہ جیڑی بی بی نہیں چاہتی کہ میرے دنیا تو چلے جاون تو بعد کوئی میرے قد دا اندازہ لاوے اگر اس دی کوئی اپنی کنیز بے حجاب ہوئے تو اس نو کیویں برداشت ہو سکے۔ اتنی زیادہ عظمت دیون والی پردے نو جناب خدیجہ الکبریٰ تے بندے نے سوال کیتا اے جناب فاطمہ الزہرا سلام اللہ علیہا دی والدہ سانو دسو تو صحیح جیڑی عورت اس دنیا دے وچ پردہ کرے سی میدان حشر دے وچ اس دا مقام کیا ہو سی؟ جناب خدیجہ الکبریٰ پر فرماندے ہیں میدان حشر دے وچ تو سب ایک سو جس بی بی نے حیا اور پردے دے نال اس دنیا دے اوتے زندگی گزاری ہے میدان حشر دے وچ پاک رسول دی تھی اللہ نو سفارش کرے سی اے میرے پاک اللہ اے بی بی دنیا تے پردے دا خیال رکھ دی ہے اس دا محل جنت دے وچ میں بطول دے محل دے نال بنوایا۔ اس بی بی دا جڑا جنت دے وچ محل بننا ہے وہ میں چاہتی ہوں کہ میں فاطمہ الزہرا سلام اللہ علیہا دے محل دے بالکل نال ہو۔ اس تو بڑی پردے تے کیا میں صدر پڑھا اور کتنی ایک دو تبلیغ سن سکتا ہے۔ جناب زینب سلام اللہ علیہا تے صلوات کرو ایک سینڈ دینا پاک شریفت الحسین بی بی تے عورت نے سوال کی بی بی سب تو زیادہ تمہیں تکلیف کس وجہ ہوتی ہے؟ اس تو بڑا سیرت پردے تے عمل کرنے دا کوئی جملہ ہو نہیں سکتا۔ بی بی تو سب تو پہلے زیادہ تکلیف کس تے ہوندی ہے؟ شام دے جڑے بازار ڈٹھے نے اس تے زیادہ تکلیف ہوندی ہے؟ بی بی فرمایا نہیں جڑے کوفے دے اوکھے دربار ڈٹھے نے انہاں دے اوتے تو زیادہ تکلیف ہوندی ہے؟ بی بی فرمایا نہیں
سیدہ کس چیز دے اوتے تانوں زیادہ تکلیف ہوندی؟ علی دی دھی رو کے بھی فرمائی ہے سب تو زیادہ مینوں تکلیف شام دے بازاراں تو کوفے دے درباراں تو اس ویلے ہوندی ہے جدوں ساڈے منن والی کوئی کنیز حجاب دا خیال نہیں رکھدی، جدوں ہوے ساڈے منن والی اور ساڈے منن والی ہو کے ساڈا صدواوے بھی صحیح اور پردے دا خیال نہ رکھے، اس ویلے میں سیدہ زینب سلام اللہ علیہا شام دے جڑے پتھر لگے اس تو زیادہ تکلیف ہوندی۔ اتنی اہمیت ہے پردے دے وچ، اس تو میں کیا آکھاں کہ اس دور دے وچ جڑی بیرونی طاقتاں اگر مخالفت کر کے کوئی چیز چھڑوانا چاہتی ہیں تو کنیز زہرا تو پردہ چھڑانا چاہتے ہیں، وہ چاہتے ہیں کہ جنہیں اساں بے حجاب ہے بے حجابی پھیل جاتا ہے، جتا بے حجابی پھیل گئی دین خود بخود مٹ ویسے تو پاک سیدہ پر فرمیندے میدان حشر دے وچ اے نہیں کیونکہ اے دربار ہے انصاف والیاں دا، بی بی پہ فرمیندے کوئی میرے ہوتے ایسی کنیز میری امید نہ رکھے کہ میدان دنیا دے وچ میں پردے دا خیال نہ رکھسا، میدان حشر اسی کیوں جو میں روندی رہی ہے پاک سیدہ دے دکھاں تے تو پردے دا خیال نہیں رکھیا، میدان حشر دے وچ یا میں ایسا سیدہ اٹھی کہ میں استقبال کرے سن میری سفارش خدا نو کرے سن تے میں جنت وچ اٹھائی ویسا جتے پاک سیدہ راندے ہو سن، معصوم رسول دی دھی پہ فرمائی ہے میرے اوتے کوئی ایسی امید نہ رکھی جاوے، میں فقط اسے دی شفاعت کرے ساں جڑی دنیا دے وچ پردے دا خیال رکھتی ہو۔ کسے جگہ تے کوئی ایسی رعایت نہیں ہے، یہ جملے ہن میری ماں تے بہناں دکھاتا ہے، ایک جملہ میں اپنے جمانہ دکھا کر ضرور رکھ سکتا اور میں اس جملے نو جدہ بھی میں محرم پاک دی جتنے بھی نوکری دیتی ہے میں اس جملے نو ضرور پڑھتا اور پہلے مجلس دے وچ ہی پڑھتا کہ یاد رکھ لو پوری زندگی اگر ساڈے جوان اساں پاک سیدہ دے دربار بازاراں نو روندے رہی اور اگر اساں رو کے بھی کسے دی دھی دی عزت دا خیال نہیں کرنا تے مڑ اسی حسین دا سڑواونا چھوڑ دے رہی، تو میں آتا رہنا کہ جیڑا بندہ آج دے اس بابا سے بلند صلوات کہ جیڑا بندہ آج دے دور دے وچ توجہ میرے پاس جیڑا بندہ آج دے دور دے وچ کسے دی دھی دی عزت دا احترام کرے سا جملہ بتانا توجہ منتشر ہے میرے پاس توجہ کو آخری جملہ قصائد دیئے 217 جناب نے بارگاہ تک پہنچاواں کہ جیڑا جوان آج دے دور دے وچ کسے دی دھی دی عزت دا خیال نہیں رکھدا وہ آج تو بعد حسین دی مجلس دے وچ آمنا چھوڑ دے وے جو اس تو بغیر فائدہ ہی کوئی نہیں۔ یاد رکھ لو میں آتا رہنا جیڑا بندہ آج دے دور دے وچ کسے دی غریب دی یا امیر دی دھی دی عزت دا خیال کرے دے او اے نہ سمجھے جو رستے تے کھلوتا ہوئے تے کسے دی بیٹی آ رہی ہوئے اگر وہ اس دی عزت کر دے اگر وہ اس دی عزت کر دے میں شریفانہ انداز اور اچھے الفاظ دے وچ انہوں لفظ سمجھا رہا وہ بندہ اے نہ سمجھے پیڑ دیہات تے کسے غریب دی دھی دی میں عزت دا خیال کیتے وہ انہیں سمجھے میں علی دی وڈی دھی دا خیال کیتا بندہ انہیں سمجھے میں علی علیہ السلام دی بڑی دھی دا خیال میں انہاں دا احترام کی وہ گزر رہے ہیں تے میں احترام کی یاد رکھ لو میں حسین دی قبر تے کھلوتا محرم دیاں راتی ہیں اسا جتنا بھی رو گئے حسین میں تھوڑا ہے کیونکہ مسلمانہ سیدہ نہ گھر لٹے یہ اس طریقے نہ لے آج توڑی اتنے رونے ہیں تھوڑا رونے ہیں ماتمی عزتداروں پہلی سطر پڑھنا چاہنا حسن تے حسین دی پاک ماد دکھان دی دنیا تو ٹوری نہیں محمد دی دھی قتل ہوئیے دنیا تو ٹوری نہیں میری سیدہ دنیا تو میری سین قتل ہو کے گئی ہے ماتمی عزتداروں میدان حشر دے وچ دو ایو جے شہید ہو سن جڑے اپنے قاتل دا ہاتھ نہ نپ سن دو ایو جے مقتول ہو سن جڑے اپنے قاتل دا ہاتھ نہ نپ سکتے ہیں ایک حسین دا علی اصغر ہو سی دوجہ سیدہ دا محسن ہو سی بابا اللہ توڑی ہر قبول فرماوے ماتمی عزتداروں جناب حسن علیہ السلام بعد دے شہید ہوئے
کل پتر ہن میری سین دے ترائے بڑی معرفت والا جملہ ہے کتاب دا نام ہے فارسی دے وچ کتاب رنج ہائی زہرا سلام اللہ علیہا ان دے وچ عالم دین پر لکھتے ہیں تسا سوچیں ہو جو پاک حسن شہید ہوئے کہ میری سین دا ایک پتر شہید ہو گیا ہے ایک پتر نہیں میری سین دی نسل دا تریجا حصہ قتل ہو گیا اللہ بڑی ہے قبول فرماوے جڑی آپ اتنی دکھی آئی نا وہ علی ابن ابی طالب کو فرمانے جا علی میں انہاں دکھاں دے دیناں دے وچ تیرے کول کچھ منگا تا عطا کرے سو علی علیہ السلام کو فرمانے سیدہ یہ کیویں ہو سکدا ہے تو امیر پیو دی دھی ہو کہ میرے کول منگے تے میں تینوں خالی بلاواں پہلے تو خالی بلی ہوئی سیدہ منگ ہاتھ جوڑ کے علی دے ہاتھ چوم کے پر فرمانے یا علی میرے تو بعد شادیاں ڈھیر کریں علی فرمایا میری سیدہ میں کیوں شادیاں ڈھیر کراں رو کے پئی آتی ہے یا علی بس منت کرے میاں میرے تو بعد شادیاں ڈھیر کریں میں چاہنیاں میریاں دھیاں دے بھرا ڈھیر ہوویں سیدہ کیوں چاہندے ہو تیریاں دھیاں دے بھرا ڈھیر ہوویں جڑے بزرگ تے جڑیاں داڑیاں دے بیٹھے ہو ماتم کرے دے پئے رو کے پئی آتی ہے ویکھنا میرا بھرا کوئی نہیں تے مسلماناں گھر آ مارے مرحبا مرحبا ویکھنا میرا بھرا کوئی نہیں تے مسلماناں مینوں گھر آ مارے میرے بھرا ہوندے تو میں چھڑا دیندے ماتمے زداروں کیڑا دکھ پڑا میں سین دا اس سین دے دکھ ہی اتنے ماتمے زداروں میں اشارہ کرے نا میرے سین دے دکھاں دے بارے پورا سال علی دیاں دھیاں قید رہی پتھر جھلے نے بازاراں دے وچ مریندیاں درباراں دے وچ جھڑکا جھلیاں مگر پورے سال دے وچ علی دیاں ساریاں دھیاں اتنیاں زخمی نہیں ہوئیاں جتنی ایک لحظے چ محمد دی دھی ہو گئی ہے تو ساتھ سموسے دباس کو گومن مقدس دتانے بیر میں کوئی انجے گل نہیں کریں دا دلیل دے او ماتمیاں ستاروں جتا علی دیاں دھیاں سال دی قید نبھا کے ونیاں نانے دی قبر دے انہاں دا بازو سلامت آئی انہاں دیاں بزریاں سلامت ہیں ایک لحظے جتنا ماریا نے ٹوٹے ہوئے ہاتھ نال اور بھی تسبیح پڑھ دیئے مرحبا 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 علی بھی بڑی ہے قبول فرماوے بڑا سونا کرے دے پورا سال علی دیاں دھیاں اتنا زخمی نہیں ہوئیاں ایک لحظے دے وچ میری سین دا بازو ٹوٹ گیا ہے ایک لحظے دے وچ میری سین دیاں پسلیاں ٹوٹ گئی ہیں ماتمے زداروں میں مجھ تحید کی سطر پڑھنا کسی ذاکر دی نہیں تیری جتنی قسمت ہو سی تو اتنا میری پاک سین مکان دے لے سے جناب آیت اللہ جوادی عاملی رحمت اللہ علیہ نے اللہ نے انہاں دے اوپر رحمت ہوئے انہوں نے اپنے استاد کا سوال کیتا کہ بلا کسے جگہ تے ملتے ہیں فلان تازیانہ ماریا تے میری سین دا ہاتھ ٹوٹ گیا کسے روایت ملتے ہیں فلان کوڑا ماریا تے میری سین زخمی ہو گئی مولا کسے جگہ تے ملتے ہیں جو فلان تازیانہ ماریا تے میری سین دی جسم دے ہوتے کالا نشان بن گیا تو حسین دی پاک ماں دا لگتا بیٹھے تے تا میں کھول کے دکھ بھی بڑھتا مولا میں اوپر فرماتے ہیں کہ بلا میں تو لگتا ہے یہ روایت غلط ہے اگر ہوندی تا انہاں دے وچ اختلاف نہ ہوندا آیت اللہ جوادی رحمت اللہ علیہ دے استاد کو فرماتے ہیں میرا بیٹا کوئی روایت غلط نہیں ہے ساری روایتاں ٹھیک ہیں 300 بندہ ہی جڑا بطول دے دروازے تے ہے 300 بندے دا 600 ہاتھ بن گئے تو اتنا ماتم کرے سے اتنا حسین دے حسن چاہتے ہیں لوگ نے فرماتے ہیں انہاں 600 ہاتھ جو تو ہاتھ کوئی نہیں ہے بطول نو نہ مارے ہوئے مرحبا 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 انہیں حق بڑھ دے حسین دی بات مانو آندا او پہ فرماتے ہیں 600 ہاتھاں دے وچوں کوئی ایسا ہاتھ کوئی نہیں ہے حسن تے حسین دی مانو نہ مارے ہوئے ماتمیاں زداروں اتنا مار کے نہ رجے مسلمان ایک باری علی علیہ السلام دربار دے وچ بیٹھے ہیں اس کو بڑی کوئی مظلومیت ہے جدہ ہی کوئی کسی دا قتل ہوندے نا مقتول ہر جگہ تے کھلو کے آزادی نال آج دے مشکل دور چاہتا ہے فلاں بندے میرے بھیران کو قتل کیتا ہے فلاں بندے میرے باپے کو قتل کیتا ہے تو حسین دی ماں دا لگدا بیٹھے تے سر تے ماتم ضرور کر چھوڑے اتنی غریب ہے رسول دی دھی آج بھی یہ قاتل دا نام بندہ نہیں جا سکتا اپنے زداروں دربار دے وچ علی بیٹھے ہیں بندہ کول آ گیا تے یا علی جڑا کن فضلا اوندا حکومت وظیفہ ودھا چھوڑا ہے مولا دسو تو صحیح دا وظیفہ کیا ودھایا نے باقی بھی تے لوگ حکومت کرنے اتنا ماتم دے سے اتنا حسین دی ماں چاہتی ہے علی کو فرماتے ہیں دے وظیفے داماد لین اس قتول نو تازیانہ ماریا مرحبا مرحبا مرحبا
گئی، ایڈی زخمی ہو گئی، جیڑی رسول نے شفا دے سکتی ہے نا، او بھائی فرماتی ہے حسن کے حسین تسا چھوٹے ہو، میرے تو بعد علی علیہ السلام تو بعد تسا امام بننا ہے، تے میں جانی ہاں میں بیمار بہواں نانے دی قبر تے میری شفا دی دعا مانگاؤ۔ ماتمی صدارو ماں ہوئے فاطمہ تو زہرا جیسی تے ہوئے بیمار، حسن تے حسین علیہ السلام جیسے لائق پتروں نے دعا کی میں منگی ہو سی۔ ماتمی صدارو حالے ماں دے لفظ دعا نہ مکے جو امیر تے غریب کٹھے ٹور پائے، نانے دی قبر تے نانا کے پہلے باندھے ہیں اما کے لہا کے آج قبر ترکے نے حسین انجے سلطائی جی میں چھوٹے بال ماما درلے سمدے تے حسن امیر کا ہاتھ ناپ گیا تے تو پچھے ہٹ جا، امیرانو کیا پتا جو غریبان دے سنے کیویں دی میدن غریبان دی واسطے شفا دی دعا کیویں منگی دی نانے دی قبر تے انجے نکا تے سونا جی ہاتھ رکھ کے پیا دے نانا میں تیرا او پوترا جنو وطن تے قبر نہیں ملنی، نانا میں تنو دسن آیا اما بیمار نہیں اما زخمی ہے۔ واہ واہ غریب بھی بڑا قصہ قبول فرماوے، روک نفر میں نے نانا میں یہ کوئی دسن آیا اما بیمار کوئی نہیں اما زخمی ہے، میں بالکل بیٹھ دے قریبا ایک دونوں عمل دس جاواں بھائی جان آیت اللہ پہ فرمیندن مجتہد پہ فرمیندن جیڑی حسن تے حسین علیہ السلام نے نانے دی قبر تے بیٹھ کے دعا منگیے، پوری زندگی اگر کسی بندے دی دعا قبول نہ پئی ہوتی ہے نا وہ اسے حسن تے حسین علیہ السلام دی اس دعا دا اللہ نو واسطہ دے وے جیڑی حسن تے حسین نانے دی قبر تے ماں واسطے منگیے، اللہ تینو کدی خالی نہ والے سی ماتمی عزتداروں نانے دی قبر تے حسین جھڑ پیا، امامہ لہا کے نانے دی قبر تے رکھیا، نانے دی قبر تے ہاتھ رکھ کے آدھے بیٹھے نانا اماں واسطے شفا دی دعا میں مانگ لئیے مگر میں تینو ایک صحابی دی وفا سناونی ہے، نانا تیرے صحابی ڈھیر آئیں مگر انہاں دے وچوں تیرا ایک صحابی ہے عمار یاسر میں وہ دی وفا نہیں بھول دی، باقی عزتدارو نبی دی قبر جو آواز آئی حسین کیوں نہیں بھول دی، رو کے بھی آدھے نانا اس ہر جگہ تے ساڑی مظلومی عمال واقع لوگوں بطول سچی ہے، ماتمی عزتدارو اے پہلا صحابی رسول دا جیدے بارے محمد دیا دیا یا علی تیرے میرے نانے دے صحابی بابے دے صحابیاں جو اور کوئی آوے نامے عمار یاسر ضرور آوے، سیدہ پاکی نام اندلب ویسی عمار یاسر کیوں آوے، رو کے بیا دی اے پہلا صحابی ہے میرے بابے دا جائے میں نو بابے دی موت دی مکان دیتی آئی، میں ترے جانے دروازے تو دیتی نہیں آئی یا علی میں نو بابے دی موت واسطے کہیں پر جایا نہیں، نانا میں نو ایک تیرے اسے ہمارے یاسر دی وفا نہیں ہوتی، یہ بیکھو نا چھوٹے چھوٹے بچے کے لئے بیٹھ کر کے پہلوں دن میں بیٹھ کے بالکل قریباں میں مکمل کوشش کرے ساں جو جتنے حسن تے حسین دی پاک مال زخمان رومن آئے تو سراج کے مکان دے لو، ماتمی عزتدارو کتنے دکھ سن سو نانے دی قبر تے ہاتھ رکھ کے آدھے نانا اسے عمار یاسر دی وفا نہیں بھول دی، رسول فرمایا حسین کیوں نہیں بھول دی، دھیاں دے بردے ہونی رو گیا دے بابا منو مارے نے جدا مار یاسر چھڑا من گئے ایک بندے مار یاسر دے منہ تے تماچا ماریا، آدھے نانا تنو کے سناوا بندے کٹھے ہو گئے آدھے نمار یاسر آنکھے دانسا تیرا بدلا لیتے آئے، ہمارے یاسر ماتم کرن لگے دوندے اندے جو بنان کرے دے بندے آدھے نمار یاسر تنو جنگان دے وچ وڈے زخم لگے اسے، لگا تہی کو تماچائی رات کے سارے ماتم کرے آئے، لگا تہی کو تماچائی چوپ کیوں نہیں کرے دا، ہمارے یاسر آدھے کہاں کھلا رونا میں نو ایک تماچا لگائے دے سارے آگے لو، میں اس ویلے نو یاد بیا کرے نا جدا محمد دی بھی مری دی رہی جڑی آدھی آئی آئلی میرے بھرا کوئی نہیں، جڑی آدھی آئی آئلی میری آدھیاں ڈر گئی ہے، مرحبا مرحبا حوصلے نال اللہ دوڑیاں دھیاں دے بردے سلامت رکھے، آدھے حوصلے دے کیوں نہ بیائے جدا محمد دی دھی مری دی ودی آئی، تو اتنا روسے جتنا پاک رسول دی دھی جان دیے
آدھے نانا ہوڑ میں تینوں اپنی اماں دے دکھ سنینا اماں دی جھولی آئی اماں دے بابے دی جھولی آئی اماں دا سارا ہی تینوں دکھ ضرور سنینا نانا حسین دا وین توجہ دے نال سنے کیڑا وین آدھے نانا میں تو چنگی طرح یاد ہے مدینے دی گلی آئی میں تیرے موڑے تے سوارا بولا میں تینوں آکے آئی تو میں نو آکے آئی حسین نہ رونا کر مدینے آلے غلام نہ اسا سردار آئے آدھے نانا ہی کا گل پوچھنا جے تو تے اسا سردار آئے غلام نہ پتر نو جواب دے کیوں مارے ہے انہاں مسلمانہ ساڑی مانو گھر جیا کے دو کے ادھر ٹور سکتی ماتم قبول ہوگی ماتم قبول ہوگی ریدیاں دھیاں تری ہو مرحبا میں لگ رہی جی میں تو سب رو دے ہو میں یقین حسن تے حسینی یہ رو دے ہو سینا او ماتمیوں اگلا تو سنا تو برداشت نہیں کرنی پوری شہادت علی دیاں دھیاں تیرا بکسا قبول کرنا دینا نا بابے دی جھولی آئی اماں دا سارائی اسا دھیاں تے بیدار کے اماں دے دکھ سن دے پیا سے اماں دی یا علی جھٹلایا نے میں صبر کر گئی میں نو 3 گھنٹے کھڑا رہیا نے میں صبر کر گئی لیکن اس گل دا بڑا ارمان ہے مارنا دھیاں دے سامنے نہ مارے تو جوین کر کے آدھی یا علی اس ویلے ماریا نے جدا اذان پئی ملدی آئی ادھو میرے بابے دا نام آیا ادھو پہلی ضرب لگ گئی حسین دے نانا ادھو اذان وچ تیرا نا آیا مدینے چ بڑا ظلم ہویا جڑے لگنے بیٹھے ہو ہن سر تے ماتم ضرور کرے آیا حسین کیڑا ظلم ہویا رو کے پیا دے ادھو تیرا نا آیا ڈھٹا بغداد ساڈی امڑی تے جھڑ پاک تے گئی زہرائے تے گزرتے لوگ تے تڑپتی رہی صفی حسن حسین نبی مائے جڑے ماتم کر سکتے ہو دنیا سامنے رکھ کے دیا اگلا بیٹھ تو برداشت نہیں کرنا وہ بات بھی اور ہمیں بہنا تے بنا دیر ہوئے نا جدا سامنے گھرے جدیاں تے دکھا میں ندیاں بڑھڑے پیو تو پہلے یاد کرے دیا نا حسین کا نانا جدا اماں جان نہیں آئی دروازہ ہوتے آئی سب کو پہلے رو کے آدھی آئی آنکھیں فضانو من جلدی کر میرے پیونو نے آدم اطلاع رو کے آنکھیں تیری دھینوں مرحبا علی دیاں دھیاں کوانی مکار قبول فرمائے مرحبا میں بچہ پڑھتا کوانی جو حضرت پڑھ گئی ہے آدھے نانا ادھو تیرا نام آیا ڈھٹا برداتا ساڑی امڑی تے جھڑ خاک تے گئی دکھی آئے رو کے آدھی ایمان جلدی کر جائے فضا میرے پیونوں دے اطلاع تیری اطلاع بابے نو آنکھیں تیری دینوں او ملے دی مرحبا بڑا سونا روندے ہو بڑا سونا روندے ہو یقین پاک رسول دی تھی بڑی شفاعت ضرور کرے سی میدان حشر و سی رسول دی تھی آکسی میرے اللہ پہلے میں نہیں جنت جے ویسے جڑے میرے حسن تے حسین دی یتیمی نو روندے آنا اللہ گوائی جڑا اگلا وین حسین کی دے آدھے نانا تیری قبر حل ویسی رسول دی قبر حلے تیرا دینا حلے میں منے دے نہیں آدھے نانا اگلے دو کھا گئے نا بابا تو پوری شریعت وارث ہیں پوری شریعت جان دے نانا ماما دے اولاد تو پردے نہیں ہوتے جدا دے مسلمان آئے نما سجا رخسار چھپا کے باندھی ہے او مادمیاں تساں بیٹا ماتم کرے سو اگلا وین کر کے آدھے نانا جیڑے ہاتھ نو چوڑا ہمیں او ہاتھ ٹوٹ گئی ہے رسول آدھے
میں عزتداروں تو ساتھ دے سن کے برداشت کر لے علی دیاں دھیاں تو اس دی جگہ دے سن میں دعا منگتا نہ منگی کرو دعا انشاءاللہ چھوٹے بالا دی ماں نہ مرے اگر چھوٹے بالا دی ماں مر وجے دعا منگی کرو انشاءاللہ چھوٹے بال ماں دے بولو نا نکے نکی اولاد نو پتہ لگے گلیے دے کھیڑ دے توانی ماں مر گئی ہے نانا نہ بھول وینی ہے کھیڑن والی چیزاں بھول وینی ہے چھوٹے بچے گھر تو بھجنا شروع کر دینا سلمان علیہ میں نٹائے مدینے دی شہر حسن دے حسین حسن آگوں پیا دوڑایا حسین پچھو پیا دوڑایا حسن وڈائی دے حسن تیز دوڑایا حسین چھوٹائی دوڑیا تا تیز مگر یار میں قدم دے حسین دی پریشانی زمین پہ لگی جدا حسن مڑ گئی تے نکا بھی نائے میں اٹھانا آدھے میں نہ اٹھا تو وڈائی تے پہلے پہنچنا ہے اماں نو میرا پیغام دے میرا پیغام اماں نو آکھے غریب بھی بھجنا آجوان گئی اماں تے غریب بھولی ماتم کرو گاللہ میں لگ گئی آکھاں میں لگ گئی آکھاں اللہ کرے اماں نو آکھے غریب بھی بھجنا آگئی اماں تے غریب بھولی گاللہ میں رو گیا جے میں لہڑی بھجنے آئیو گھوڑے کو میرے پیار دی پیاس بجھاویں تو سبڑا رو لیے میں مختصر پیا کرے نا بات میں عزتداروں مولا علی دی عزت دی قسمیں میں مجتہد دی روایت پڑھنا تے ماتم اللہ جانے اترا کرے سے جتنا حسن دے حسین کی ماں جان دیے او بات میں علی احد لڑی علی دے علی منہ دے بھار نہیں ڈٹھا علی خیبر لڑی علی منہ دے بھار نہیں ڈٹھا کرو سوال محسن باز حکمی زندگی دے وچ علی کدا منہ دے بھار ڈٹھا ہے حسن دے حسین روندے ہوئے مسجد دے باہر آئے نا آدھے گڑے نا بابا اماں مار گئی ہے او بات میں علی منہ دے بھار جھڑ پیا سلمان علیہ علی اجے دے بھڑ کیوں کرے نیا رو کے علی فرمائے نا جدا میری بطول دے نال شادی ہوئی آئی میرا گانے والا ہاتھ نہ پہ رسول وکھرا لے گیا میں نے یا علی میرا پوتر کوئی نہیں میری صرف ہکا دی میں تینوں بیوی نہیں امانت بنا کے دیا دینا امانت جیویں لوی دیے انہیں واپس کری دیے آج جدا میں جنازہ بدھے سامتا رسول آگے یا علی جدا امانت میں نہیں دیائی دیا پسلیاں سلامت آئے جدا میں نہیں دیائی دا ہاتھ سلامت آئے یا علی جدا میں نہیں دیائی دیا آنکھ سلامت مرحبا مرحبا اپنی بہن جگنا علی دی عزت کی قسمیں ٹر گئی حسن تے حسین دی ماں او ماتمیاں جدا علی ادھان تے جنازہ جاون لگے ایک اولاد دے پاس دیکھ کے علی فرمایا جائیں جائیں ماں نو ملنا جلدی آوے او ماتمیاں دھیاں آئیاں عزت داریاں حسن آیا حسین وکھرا بے کے دیوان کی ٹیک لا کے پیا رو دیا علی آدھر حسین تائے ماں نو نہیں ملنا آدھے بابا تو قرآن لگا دیئے کائنات امام ہے میں نے ایک